السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وشر الأمور محدثاتها وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته فلا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔
محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تبارك وتعالى في القرآن المجيد في جنات يتساءلون عن المجرمين ما سلككم في سقر قالوا لم نك من المصلين. وقال النبي صلى الله تعالى عليه وسلم ما بين الرجل وبين الكفر ترك الصلاة. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدنا علما. او بندیاں تینوں بندہ بنایا مولائے در در سجدے والا پانا رولائے. تھوڑی جی کم کرو تاکہ بات سمجھ آئے، بات سمجھ آئے. بندیاں تینوں بندہ بنایا مولائے در در سجدے والا پانا رولائے. مصیبت سر تے آوے کون ٹال دائے. ڈگدا ڈگدا سنبھلے کون سنبھال دائے. اس نو راضی کر لے قادر لائے. بندیاں تینوں بندہ بنایا مولائے. او بندیاں تینوں بندہ بنایا مولائے. در در سجدے والا پانا رولائے. پھلاں دے وچ
خوشبو کس نے پائی چاند سورج کتوں لئی روشنائی پھلاں دے وچ خوشبو کس نے پائی چاند سورج کتوں لئی روشنائی پتھراں دے تھلے کس نے رکھیا کوئی لائی او بندیا تینوں بندہ بنایا مولا او بندیا تینوں بندہ بنایا مولا در در سجدے والا پانا رولا مجھا گاواں او کئی ایک مخلوقا او بندیا تیرے لئی تیرا جھکنا ڈرنا رونا میرے لئی او مجھا گاواں او کئی ایک مخلوقا او بندیا تیرے لئی تیرا جھکنا ڈرنا رونا میرے لئی او میری ذات نو پہچان کے نہ بن بھولائے او بندیا تینوں بندہ بنایا مولا او بندیا تینوں بندہ بنایا مولا در در سجدے والا پانا رولا محترم بھائیو عزیز ساتھیو ہر قسم دی حمد و ثنا تعریفات و تسبیحات سب اللہ احکم الحاکمین دی ذات دے ہون جس خالق و مالک نے اس ارض و آسمان کو بنایا اور اے دے اندر لا تعداد بے شمار مخلوقات کو بسایا اور تمام مخلوقات دی روزی دا ذمہ خود اپنے ذمہ اٹھایا مختصر قلیل حمد و ثنا تو بعد انگن لا تعداد بے حد و حساب کروڑ درود و سلام آمینہ دلال پیکر و حسن و جمال سید الاولین والآخرین امام اعظم امام الحرمین شفیع المذنبین رحمت للعالمین امامنا فی الدنیا والآخر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ہون میرے بھائیو دوستو عزیزو اور قابل احترام بزرگ ساتھیوں اور میری قوم دے مجتہد اور مہذب نوجوان اور پردہ نشین میری اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو دنیا دی بھیڑ دے وچوں نکال کر کے اپنے مقدس مطہر کر دے اندر اللہ تعالیٰ نے جمع ہوندی توفیق اور سعادت نصیب فرمائی بڑے خوش نصیب لوگ جی تیری اور میری پہلی ملاقات ہے واللہ بڑی خوشی ہوئی ہے بڑی خوشی ہوئی ہے میری قوم میری دل جان الحمدللہ ثم الحمدللہ کہ ساتھی نے موقع دیتا اللہ تعالی بھائی ماجد اور بھائی محمد رضوان اور اسی طرح بھائی محمد شبیر ان ساتھیوں نے یہ موقع دیتا ہے اور دیگر ساتھی جتنے بھی ساتھی جماعت احباب
اللہ تعالی انہاں دے علم و عمل دے اندر اور انہاں دے کاروبار دے اندر مال و جان دے اندر اللہ برکات دے نزول فرمائے۔ ساتھیو، جڑی آیات میں تواڈے سامنے تلاوت فرمائی ہے، اس دے اندر میرے رب نے نا انہاں لوگاں دے تذکرے فرمائے نے جڑے دنیا دے اندر رہ کر کے زندگی بسر کر کے نمازاں ادا نہیں کرتے، نمازاں بے نماز نہیں۔ عام لفظاں دے اندر انج کہہ لو بے نماز لوگاں دا اللہ تعالی نے تذکرہ فرمایا ہے، اللہ محفوظ فرمائے۔ ساتھیو، اللہ تعالی نے نا اے اسلام دی بنیاد 5 چیزاں دے اوتے کیتی ہے۔ بات ہوں ذرا سمجھنا، میں بات سمجھان آیا ہاں کہ 5 رکن نے اسلام دے۔ بنی الاسلام علی 5 شہادت اللہ الہ الا اللہ۔ بندہ مسلمان ہو گیا، کلمہ ادا کر لیا، کلمہ پڑھ لیا، بندہ مسلمان ہو گیا۔ ہن مسلمان ہونے تو بعد پہلا رکن جڑا ہے نا اسلام دا وہ نماز ہے۔ پہلا رکن ہے نماز، زکوٰۃ، من شہر رمضان، رمضان المبارک دے روزے رکھنا، حج عمرہ کرنا، اے اسلام دے بنیادی رکن نے۔ ہن جناب اسی کلمہ دے پڑھ لیا، اس تو بعد نماز ہے تے اس تو بعد زکوٰۃ، تے زکوٰۃ ادو تک فرض نہیں ہوئے گی جب تک بندہ صاحب حیثیت نہیں ہے۔ پہلا رکن گیا، صاحب حیثیت نہیں، رکن چلا گیا۔ ہن جناب من شہر رمضان، سال تو بعد روزے آندے نے، سال تو بعد، اور انہاں دے اندر بھی اللہ تعالی نے اختیار دیتا ہے، اگر کوئی بندہ بیمار ہے، لاچار ہے، نہیں رکھ سکتا، نال دے بندے نو رکھوا لے، کسی مسکین یتیم اور کسی نے روزہ رکھوائے، اس افطاری کروائے، اللہ اجر دے دے گا۔ اور اس تو بعد حج عمرہ، حج عمرہ ادو تک انسان دے اوتے فرض ہے جب تک انسان صاحب حیثیت نہ ہو، یعنی انسان اللہ دا قرب ادو حاصل کرے گا جب تک یہ 5 رکن نہ کر لے۔ اور 5 رکنہ دے اندر زکوٰۃ ویسے نکل گئی، صاحب حیثیت نہیں۔ اور اس تو بعد جناب من شہر رمضان، رمضان المبارک دے مہینے سال تو بعد آئے، حج عمرہ وہ صاحب حیثیت نہیں۔ تو ساتھیو، ہر چیز کا خلاصہ کلام یہ ہے، ایکو چیز بچتی ہے وہ نماز ہے۔ اگر اسی نماز ادا نہیں کرا گے تو سارے پیدا ہونے کا مقصد ہی ختم ہو چکا ہے، سارے پیدا ہونے کا مقصد ہی ختم ہو چکا ہے۔ اسی رب دا قرب صرف اور صرف نماز کے ذریعے قریب ہو سکتے ہیں، اللہ دی رضا مل سکتی ہے۔ اور جڑا بندہ نماز ہی نہ پڑھے تو خدا دی قسم رب دا قرب ملے گا نہیں، اللہ دی رضا نہیں ملے گی۔ بات کو ذرا سمجھنا، جس طرح ایک اے جناب مکان ہے، مکان دی چھت ہے، اگر اسی اس چھت دے اس جناب مکان دے اوتے چھت نہ پائیے تے لوگ آندے نے یار اے مکان بیکار ہے۔ مکان کیا ہے؟ بیکار ہے۔ اگر نماز نہ ہوئے خدا دی قسمیں تیرا اے دین بھی بیکار ہے، تیرا ایمان لے کر کے آنا بھی بیکار ہے۔ ہر چیز کا تعلق نماز دے نال۔ اگر تو رمضان المبارک دے روزے رکھنے والا نماز نہیں پڑھتا تو اللہ تعالیٰ دے ہاں رمضان المبارک دے روزے قابل قبول نہیں ہونے۔ اور تو زکوٰۃ دینا بھی اگر نماز نہیں ادا کرتا پھر تیرے زکوٰۃ دینے کا بھی فائدہ کوئی نہیں۔ اگر تو حج عمرہ کرتا ہے اور حج عمرے دے نال اگر تو نماز ادا نہیں کرتا، خدا دی قسم تیرا حج عمرہ بھی بیکار ہے۔ یعنی ہر چیز کا تعلق نماز دے نال۔ نماز پڑھنا ایک فرض عین ہے، ایک کسی حالت کے اندر معاف نہیں، کسی بھی
کہ کوئی بھی حالت ہوئے، بندہ بیمار ہے، مسافر ہے، گھر دے اندر مقیم ہے، رب نے حالتاں بدل دیتیاں لیکن نماز معاف نہیں، کسی بھی حالت کے اندر نماز معاف نہیں۔ اور لوگوں میں تمہیں انشاءاللہ بات اگر توجہ کرو گے، غور کرو گے، انشاءاللہ ذہن کے اندر بات ضرور بیٹھے گی، رب دے قرآن تے غور و فکر کرو گے نا، انشاءاللہ میں بات تمہیں سمجھاواں گا کہ رب نے نا بے نماز کو کتنا برا کیا ہے، بے نماز اللہ دی زمین دے اوتے کتنا برا ہے، اور نماز پڑھنے والا اللہ تعالیٰ نے اس کی اہمیت کتنی بیان فرمائی ہے۔ اور میرے پیر مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تے سینے پاک تے نازل ہونے والا قرآن اعلان کر دے، اللہ فرماندے نے فی جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نکن من المصلین۔ آنا سونے آگ رب دے قرآن دا ایک اور مقام سننا آگ، اللہ فرماتے نے فرمایا فَخَلَفَ مِن بَعْدِ خَلْفِهِمْ أَضَاعُوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا۔ اور کسی رب نے انج فرمایا، اللہ فرماتے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنتُ بَصِيرًا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں جدو جناب نماز دا ٹائم ہوئے نا، بندہ اپنے جناب گرم نرم بستر نو چھڑ کر کے فرمایا کہ جناب اس بستر نو خیر آباد کہہ کر کے اس ٹھنڈ دے اندر اپنے بستر نو چھڑ کر کے جدو اے بندہ اپنے گھر تو روانہ ہوندا وے، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں اس دا آنا اللہ نو اتنا پسند آندا وے، اللہ اتنی محبت کردے نے، اتنا پیار کردے نے، فرمایا کہ اے میرے پیارے صحابہ اللہ فرماندے نے اے میرے فرشتیوں اے بندہ مینوں بڑا چنگا لگدا وے، جڑا بندہ اپنی مجلس نو چھڑ کر کے آیا وے، جڑا بندہ اپنی تجارت نو چھڑ کر کے فرمایا کہ میری عبادت کرن واسطے آندا وے، فرمایا کہ مینوں بڑا چنگا لگدا وے، فرمایا میرے فرشتیوں ایک قدم دے بدلے گناہ معاف فرما دیو، دوسرے قدم دے بدلے دے اندر اس دے نام اعمال دے اندر نیکیاں لکھ دیو۔ علی نماز نہیں ادا کی تھی، نماز میرا رب کتنا فرما جناب میرا رب کتنا غفور الرحیم ہے، علی نماز نہیں ادا کی تھی، نماز واسطے آ رہا ہے، اللہ پہلے حکم دے چھڑتے نے اے میرے فرشتیوں انج کرو، ایک قدم دے بدلے اس دے گناہوں نو معاف فرما دیو، دوسرے قدم دے بدلے کیا کرو اس دے نامہ اعمال دے اندر نیکیاں لکھ دے جاؤ۔ میرے پاک پیغمبر علیہ السلام کو لے کان والا آیا آ کر کے کہندا وے اللہ دے پاک پیغمبر جی میرا گھر جناب مسجد کو بہت زیادہ دور وے، اللہ دے محبوب علیہ السلام اگر اجازت ہوئے نا میں اپنا گھر مسجد دے قریب بنا لواں گا، مسجد دے قریب گھر ہوئے گا، میں جناب جلدی اٹھاں گا، مسجد دے اندر آ جاواں گا اور جماعت دے نال نماز پڑھاں گا۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا میرے پیارے صحابی فرمایا تو اتنی دوروں چل کر کے آندا وے رب خوش ہوندا وے، رب خوش ہوندا ہے، تو اتنی دوروں سفر کر کے آندا وے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا او میرے پیارے صحابی ہو سکتا وے تیرا اتنی دوروں آنا ہی کل قیامت دا دن ہوئے نجات دا ذریعہ بن جائے، اللہ تینوں کامیاب کر دے، تیرا دوروں سفر کر کے آنا، قدم با قدم اٹھانا، مسجد کے اندر آنا۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا
میرے پاک پیغمبر فرماتے ہیں اے جدو بندہ مسجد دے اندر آندا وے وضو کیتا فرمایا وضو کر کے ایک کلمے ادا کرتا وے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ فرمایا اتنے کلمے ادا کیتے ہیں ہر نماز نہیں پڑھی فرض نماز نہیں پڑھی نوافل نماز نہیں پڑھی سنت نہیں ادا کیتی ہے اللہ فرماتے ہیں میرے فرشتیوں گواہ ہو جاؤ اگر بندہ میرا انجی نماز ادا کرتا رہے گا کل قیامت دا دن ہوئے گا میں جنت دے 8 دروازے کھولاں گا یار کتنا غفور و رحیم رب ہے انجی میرا بندہ نمازہ ادا کرتا رہ گیا تو میں جنت دے 8 دروازے کھولاں گا اور فرمایا ہر دروازہ ایک خواہش کرے گا میں نمازی میرے وچوں داخل ہو جائے یارو کتنا خوش نصیب بندہ ہے خدا دی قسم جس نے واسطے رب میدان محشر دے اندر جنت دے 8 دروازے کھولے جے دل وچ تانگاں لگیاں نے جنت دے وچ وڑن دیاں دل کرتا ہے نا جنت دے اندر جائیے دل کرتا ہے نا کہ جنت دے اندر چلے جائیے پھر سنو توجہ کرو مولانا بڑے پیارے انداز دے نال ترجمانی کرتے ہیں جے دل وچ تانگاں لگیاں نے جنت دے وچ وڑن دیاں پھر پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں پھر پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں 5 وقت دا یارو جیڑا پکا نمازی ہے 5 وقت دا یارو جیڑا پکا نمازی ہے او سمجھ لے میرا دے اتے راضی ہے ہن چھڈ دے تو گلاں رب دے حکم اگے اڑن دیاں ہن چھڈ دے تو گلاں رب دے حکم اگے اڑن دیاں پھر پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں سونے نبی دی گل من رب کولوں ڈریا کر سونے نبی دی رج درود پڑھیا کر بڑیاں چنگیاں گھڑیاں آن گیاں او بندیاں تیرے اتے مرن دیاں پھر پال عادتاں او پھر پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں جے دل وچ تانگاں لگیاں نے جنت دے وچ وڑن دیاں پھر پال عادتاں 5 نمازاں پڑھن دیاں میرے پاک پیغمبر نے کیا فرمایا میرے پاک پیغمبر فرمانے جیڑا 5 وقت دا نمازی ہوئے گا اگر یہ دنیا تو جائے گا نا میدان محشر لگ جائے گا اللہ فرمان گے میرے فرشتے ہو اے میرا نمازی بندہ ہے اس واسطے جنت دے 8 دروازے کھولو جنت دے 8 دروازے اور جس دے وچوں اس دا دل کرے گا اس دروازے کو داخل ہو جائے گا کتنی خوش نصیبی ہے میرے محبوب علیہ السلام نے فرمایا لوگوں جڑا بندہ 5 وقت دا نمازی 5 وقت دا نمازی فرمایا میدان معاشر لگ جائے گا میدان معاشر دے اندر رب اعلان کرے گا اللہ فرمانے گئے ہائے میرے اللہ اللہ اکبر کبیرہ اے میرے فرشتیوں اے بندہ میرا نمازی ہے اس نے جناب ٹھنڈ نہ ویکھی اپنے بستر نہ جناب گرم نرم بستر نو نہ ویکھیا جناب سردی نہ ویکھی اے ٹھنڈے پانیاں دے نال وضو کردا رہ گیا اس نے جناب میری منی اج میں رب اس دی مننا گا اج رب اس دیاں پوریاں کرے گا ہائے میرے اللہ اے میرے فرشتیوں انج کرو جنت دے 8 دروازے کھول دیو جس دے وچ اس دا دل کرے گا جنت دے اندر داخل ہو جائے گا آ سننا بے نماز بندہ بے نماز ہے اے نوجوانوں ذرا توجہ کرو خدا دی قسم درد دل لے کر کے تیرے کول حاضر ہویا نا میرے محبوب علیہ السلام نے فرمایا ما بین
الرجل و بین الکفر ترک الصلاۃ، فرمایا کافر اور مسلمان دے درمیان اگر کوئی چیز فرق کرنے والی تے وہ نماز ہوئے گی۔ فرمایا نماز پڑھنے والا مسلمان ہے اور نماز نہ پڑھنے والا کافر ہے۔ میرے پاک پیغمبر دے الفاظ نے او سونیا اگر تیرے تین بیٹے نے انہاں دے وچوں ایک نمازی وے تے انج سمجھنا دو کافر پالی جا رہیاں وے۔ ہائے میرے اللہ تیرے گھر دے اندر کافر موجود نے، تو آندا وے میرے گھر دے اندر خوشیاں نہیں آندیاں، تو آندا وے میرے گھر دے اندر غمیاں ہی غمیاں نے۔ ہائے میرے اللہ، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ بے نماز وے، بے نماز بندہ کافر وے۔ میرے پاک پیغمبر دی حدیث اتے عمل کرنا۔ او سونیا تیرے تین بیٹے نے تے تیناں بیٹاں دے وچوں ایک بیٹا نمازی وے تے دو بے نماز نے، تے میرے پاک پیغمبر نے فرمایا دو کافر نے تیرے گھر دے اندر موجود نے، تو دے لوگاں نو کافر کہی جا رہیاں وے۔ ہائے میرے اللہ تو مشرکاں نو کافر کہی جا رہیاں وے۔ اگر تیرے گھر دے اندر دو بیٹیاں موجود نے تے ایک بیٹی نمازی دوسری بے نماز وے، انج سمجھنا تو اپنے گھر دے اندر اپنی بیٹی کافراں نو پالی جا رہیاں وے۔ ہائے میرے اللہ، میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر بیوی بے نماز وے، بیوی بے نماز وے، ہائے میرے اللہ پھر انج سمجھنا تو کافراں دے نال ایک کافرہ عورت دے نال زندگی بسر کر رہیا وے۔ او سونیا جد ہوئی گی بے نماز تے جناب ہٹا گندے گی، گھر دے کم کاج کرے گی، خدا دی قسمیں برکتاں کنج نازل ہون گیاں۔ سمجھو بات نو یار، او میری قوم دے نوجوانوں، او بزرگوں، سوڑیو خدا دی قسمیں سمجھو بات نو۔ جب تک گھر دے اندر ہے ہی بے نماز دے ہتھاں دا تو کھائی جا رہی ہیں۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کافر ہے۔ اسی شیطان نو آندیاں اے شیطان کافر مجروس ہے، اے کافر لعین بندہ، اے کافر ابلیس شیطان مردود ہے۔ ہر بندہ آندا وے ہاں ہاں یار تو صحیح آکھیا وے، اے شیطان کافر بھی تے لعین بھی بندہ وے، اے جناب شیطان جناب ابلیس بندہ وے، اے پلیت وے نال۔ او سونیا پلیت کنج ہویا ایک سجدہ نہ کرن دی وجہ کر کے لوگ پلیت آندے نے، تو اپنے آپ نو پاک کہی جا رہا۔ نہیں سوچیا، نہیں سمجھ آئی تیرے بات ہی۔ شیطان ایک سجدہ نہ کرے۔ اچھا ایک ذہن دے اندر بات رکھنا، شیطان نے جتنی عبادت کی تھی پورے انسانیت مل کر کے اتنی عبادت نہیں کر سکتی جتنی شیطان نے زمین دے چپے چپے دے ہوتے اللہ تعالیٰ نے عبادت کی۔ رب نو اتنا پسند آیا، رب نے جناب فرشتیاں دی صف دے اندر شیطان نو کھڑا کیتا تے ایک سجدہ نہیں کیتا، ایک سجدہ۔ تے اج تیری اس خوبصورت مسجد دے وچوں 5 وقت اذان آندی ہے تو کتنے سجدے ضائع کرتا ہے۔ تو اپنے آپ کو کی کہیں گا؟ اپنے آپ کو کیا نام دے گا؟ شیطان نو آندا وے ابلیس ہے، شیطان ہے، ابلیس ہے، کافر ہے، مجوس ہے، تیرا نام کیا ہوئے گا؟ ایک نا سجدہ کر کے ابلیس بن چکیا ہے، اللہ نے اپنے دربار دے وچوں نکال دیتا۔ اور سونیا تیرا تے میرا کیا بنے گا؟ ہزارہ سجدے ضائع کر کے اپنے آپ کو پھر بھی مسلمان کہلوائی جا رہی ہاں، کیا بنے گا؟ کدی نہیں کہتے حالات ویکھے میرے گھر دے اندر کتنے بے نماز نے، میرے گھر دے اندر بیٹی بے نماز ہے، میرے گھر دے اندر عورت بے نماز ہے۔ عورت دے بہت دور دی بات ہے، خود نماز پڑھ کے راضی نہیں، اپنے آپ کو مسلمان، نام مسلمانہ والا تے کم مجوسیاں والے، کافراں والے۔ یا میرے پاک پیغمبر دی حدیث نو اپنے سینے نہ لگا یا اپنے آپ کو مسلمان کہوانا چھڑ دے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ما بین الرجل و بین الکفر ترک الصلاۃ، فرمایا کافر اور مشرک اور جناب بے ایمان، کافر اور مسلمان کے درمیان اگر کوئی فرق کرنے والی ہے وہ نماز ہے۔ اتنی اہمیت نماز دی اسلام کے اندر، اگر تو نماز نہیں ادا کرتا
پھر اپنا نام مسلمان ہے کہلوا میرے پاک پیغمبر نے فرمایا ہے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرمایا جدو بے نماز اللہ دی زمین دے اوتے پھر رہا ہوندا وے اللہ دی زمین دے اوتے انج کر کے چہل کلمی کر رہا ہوندا وے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگو اے زمین اے قبر دنوں میں دن دے اندر 10 مرتبہ یاد کر دی وے اللہ تعالیٰ نو پکار کر کے اندی وے مولا ادھروں اذان آئی ایک بندے نے نماز نہیں ادا کی اللہ اگر اجازت دینا میں پھٹ جاواں اس بے نماز نو اپنے اندر سما لیواں. تو کدے نہیں قبر نو یاد کیتا لیکن بے نماز خدا دی قسم میرے پاک پیغمبر نے فرمایا 10 مرتبہ یاد کر دی ہے قبر. میرے پاک پیغمبر فرماتے نے لوگوں فرمایا بے نماز بندہ اللہ دے ہاں بھی برا ہوئے گا فرمایا میدان معاشر دے اندر بھی برا ہوئے گا. بے نماز دی جدو روح نو قبض کیتا جائے گا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ دے فرشتے آ جان گے فرمایا ڈرونی شکلاں والے ہون گے اسے کو لا کر کے کہنے گے باسی تو ایدیہم اے بے نمازا ساڑھے ہتھاں دے ہوتے اپنی روح نو قبض کر کے رکھ دے. اے اللہ دا قرآن ہے اپنے کو گل نہیں کر رہا خدا دی قسم رب دا قرآن ہے. باسطو ایدیہم بے نماز کو لان گے آکھن گے اپنی روح نو قبض کر کے ساڑھے ہتھاں دے ہوتے رکھ دے. فرمایا بے نماز تڑپے گا فرمایا بے نماز کہے گا میں کنج اپنی روح نو قبض کر کے تیرے ہتھاں دے ہوتے رکھ دیاں. فرمایا الذین تتوفاہم یضربون وجوہہم وادبارہم جدو بے نماز کہے گا میں روح نو قبض نہیں کر سکتا فرمایا کہ اس دے پیٹھ نو تا دیا جائے گا انہاں کول لوہے دے گرز ہون گے فرمایا اس دے منہ دے اوتے چپیٹا مارنے ہون گے اس دی روح نو قبض کر رہے ہون گے. فرمایا اس دی پیٹھ نو داغیا جائے گا. اور نوجوانوں اللہ دا واسطہ دے کر کے اندھا خدا دی قسم نماز نہ چھڑنا بے نماز ہو کر کے کدے فوت نہ ہو جائے بے نماز ہو کر کے کدے تھوڑی روح نہ قبض ہو جائے. اے اللہ دا قرآن سماعت فرما لو. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس دے ناخنا دے پیر دی ناخنا وچوں جان نکالنی جائے گی فرمایا اس دے گھٹنیاں دے اندر کھڑی کر دیتی جائے گی بے نماز تڑپے گا فرمایا جناب اس نو سزا دیتی جائے گی فرمایا پھر اس دی بے نماز دی جان نو روح نو قبض کرن گے جناب کر دیاں اس دے ہنسنیاں دے اندر جان نو کھڑا کر دیتا جائے گا فرمایا پھر جناب اس نو سزا دیتی جائے گی فرمایا پھر انج کر دیاں فرمایا اس دے حلق دے اندر اس دی جان نو کھڑا کر دیتا جائے گا. بے نماز دی جان نو اتھے کھڑا کر دیتا جائے گا. لوگوں نے کتنے ایسے منظر دیکھے ہوں گے لوگ آتے ہیں یار کوئی ساں چل رہا ہے کوئی ساں تے اس ساں نو چل دیاں کوئی 2 3 4 5 مہینے دے مہینے گزر جاندے نے. رب نہ قبض کرتے آئے اس دیاں مرضیاں نہ ہی کرے. لوگ صدقہ خیرات دیندے نے یار اس دی روح قبض ہو جائے لیکن اللہ تعالیٰ دے اٹل فیصلے نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس دے جناب بے نماز دی حلق دے اندر جان نو کھڑا کر دیتا جائے گا. فرمایا جی اس دی روح نو قبض کرن گے اللہ دے فرشتے روح نو قبض کرن گے. فرمایا کہ جناب ایک جہنم دے وچوں ٹاٹ لے آیا جائے گا جہنم دے وچوں ٹاٹ ہوئے گا اس دی روح نو پہنا دیتا جائے گا. پھر اللہ دے فرشتے آسماناں ول لے کر کے جان گے اس بے نماز واسطے آسمان دے دروازے بند ہو جان گے. یہ کتنی ذلت ہے
تیری روح نو قبض کیتا جائے، اللہ آسمانہ دے اتنے سیر کرنے واسطے تیری روح نو اجازت نہ دے، کتنی بڑی ذلت ہے، کتنی بڑی رسوائی ہے۔ کدی نہیں سوچیا زندگی گزاری جا رہی ہاں، کدی ذہن دے اندر خیال ہی نہیں آیا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے جہنم دے وچ پٹاٹ جڑا پہنایا جائے گا، کپڑی پہنائی جائے گی، فرمایا اتنی بدبودار ہوئے گی، اتنی بدبودار ہوئے گی، فرمایا کہ اے سارے جناب اے جانور جن پرندے فرمایا سارے بدبو دے نال تنگ ہو جان گے، اللہ نو فرمان گے مولا مولا اس لعین بندے نو جلدی لے جا یا اسی بدبو دے نال مر جاواں گے۔ اتنی بدبو پیدا ہوتی ہے جدو بے نماز دنیا تو تے جاندہ ہے، ہر چیز تیرے کو پناہ منگتی ہے، ہر چیز، پرندے، جانور، مچھلیاں، کیڑے مکوڑے، اللہ نو آندے نے اللہ اس بندے نو جلدی لے جا یا بدبو دے نال اسی ختم ہو جاواں گے، لعنتاں بھیج دے نے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میرے پاک پیغمبر فرماتے نے جدو صبح دا ویلا ہوندا وے، فرمایا جناب کتا اللہ دے سامنے کھڑا ہوندا وے، اپنی ہتھاں نو پھیلاندا وے، آندا وے مولا مولا تیرا بڑا شکر وے مینوں کتا بنایا ہی خنزیر نہیں بنایا، ہائے میرے اللہ اللہ اکبر کبیرہ، اے خنزیر بھی اللہ دی حمد و ثنا بیان کردا وے، آندا وے مولا تیرا بڑا شکر ہی مینوں خنزیر بنایا ہی مینوں بے نماز نہیں بنایا۔ یار کتنا برا بے نماز ہے اللہ تعالیٰ دی۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جناب اس نو قبر دے اندر تینوں اپنے لے جان گے، اج جنہ واسطے تو جناب محنتاں کردا وے، حرام نہیں ویکھیا حلال نہیں ویکھیا، اپنی کندھیاں دے اوتے اٹھا کر کے اس بے نماز نو جناب قبر دے اندر لے کر کے جان گے، اس قبر دے اندر لے کر کے جان گے، جدو جناب دفنا کر کے لوگ 70 قدم اٹھا کر کے جدو واپسی دے آن گے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو 72 قدم اٹھا کر کے واپس آن گے، اے بندے دی روح نو واپس کر دیتا جائے گا، اے بندہ جناب ویکھے گا تڑپے گا، بے نماز تڑپے گا، ہنیرا ہوئے گا ہنیرا ہوئے گا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگو اچانک انج دی آواز آنی شروع ہو جائے گی، فرمایا جی میں بجلی زمین دے اوتے کڑکیا کر دی وے، انج اللہ دے فرشتے اس بے نماز کول زمین پھاڑ دے داخل ہون گے، فرمایا اس زمین نو پھاڑ دیا، اے جناب اللہ دے فرشتے داخل ہو گے، اور انہاں دی شکل کیسی ہوئے گی؟ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا انہاں دے بڑے بڑے وال ہون گے، فرمایا کہ انہاں دے چہرے دے اوتے جسم انہاں دے چہرے دے اوتے میرے پاک پیغمبر فرماندے نے گوشت نہیں ہوئے گا، ہڈیاں والا جسم ہوئے گا، ہڈیاں والا چہرہ ہوئے گا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا انہاں دے بڑے بڑے وال ہون گے، اللہ نے 4 دند بنائے ہون گے، 2 زمین دے نال لگن گے، 2 قبر دی تہ دے نال لگن گے، فرمایا انہاں دے منہ دے وچوں بھی اگ جاری ہوئے گی، انہاں دی اکھاں دے وچوں اگ جاری ہوئے گی، اے جناب پوچھ رہے ہون گے من ربو کا من دینوں کا من نبیوں کا، اے بے نماز دس تے صحیح نا تیرا رب کون وے، تیرا نبی کون وے، تیرا دین کیا وے؟ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا بے نماز جواب نہیں دے سکے گا، اللہ فرمان گے او میرے فرشتیو ہٹ جاؤ، فرمایا اس دی قبر دے اندر 99 سانپ مسلط کر دیو، 99 سانپ بے نماز کی قبر کے اندر مسلط کیتے جانے گے۔ میرے پاک پیغمبر فرماندے نے فرمایا بے نماز دے قبر دے اندر 99 سانپ ہوئے گا،
اتنے زریلے سانپ ہون گے، اتنے زریلے سانپ ہون گے۔ فرمایا اگر دنیا دے ہوتے پھنکار مار دیں پوری دنیا دی انسانیت سبزائی ختم ہو جائے۔ اتنے سخت ترین اللہ سانپ مسلط کرے گا بے نماز دی قبر دے اندر۔ انہاں دی تعداد کتنی ہوئے گی؟ 99 سانپ اللہ مسلط کرے گا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑے جناب اس نو انج پلے کھاندے ہویاں اس دے پیشانی دے اوتے آ کر کے کھڑے ہو جان گے۔ فرمایا اس دی پیشانی نو ڈسنا شروع ہون گے، پیشانی ڈسی جائے گی۔ جڑی اللہ دے سامنے نہیں جھکدی او کل قیامت دے دن او لوگو او قبر دے اندر سانپاں دی زینت بن جائے گی۔ میرے پاک پیغمبر دی صحیح سنداں دے نال حدیثاں موجود نے۔ فرمایا اللہ 99 سانپ مسلط کرے گا بے نماز کی قبر دے اندر۔ اتھوں تک بس نہیں ہوئے گی، فرمایا پھر اللہ تعالیٰ ان کر کے حکم دیں گے، ٹھواں نو حکم دیں گے، بچھواں نو حکم دیں گے۔ فرمایا اس دی جناب قبر دے اندر ٹھوئیں چھڑ دیتے جان، بچھو چھڑ دیتے جان۔ فرمایا جناب جڑا بچھو ہوئے گا اس دا موٹاپا کتنا ہوئے گا؟ فرمایا اتنا بڑا بچھو ہوئے گا، فرمایا جی میں خچر کھوڑا ہویا کرتا وے اتنا بڑا بچھو ہوئے گا جڑا اللہ بے نماز کی قبر دے اندر مسلط کرے گا۔ فرمایا جڑا بچھو ایک مرتبہ ڈسے گا، فرمایا 40 سال بندہ اس دا درد محسوس کرتا رہے گا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جناب جدو سانپ آ جان گے بے نماز دی قبر دے اندر، جدو سانپ آ جان گے فرمایا دی قبر دے اندر ٹھوئیں آ جان گے، بچھو آ جان گے۔ فرمایا اللہ اپنے فرشتے نو حکم دیں گے میرے فرشتیو اس واسطے جناب جہنم دے وچوں اوڑنا بھی لے آیا جائے، بچھونا بھی لایا جائے۔ فرمایا اتے بھی اگ ہوئے گی، تھلے بھی اگ ہوئے گی۔ اللہ محفوظ فرمائے بے نماز کی قبر دے اندر اللہ کتنے 99 سانپ مسلط کرے گا، اور فرمایا اللہ ٹھوئیاں دے نال بچھواں دے نال قبر نو بھر دے گا۔ اچھا ایمانداری دے نال دسو اگر سانو پتہ لگ جائے نا کہ ساڑے بسترے دے اندر چھپکلی ہے، ساڑے بسترے دے اندر چھپکلی ہے یا ساڑے بسترے دے اندر چوہیا چلی گئی ہے، خدا دی قسم پوری رات نیند نہیں آئے گی، پوری رات چین نہیں آئے گا، نیند نہیں آئے گی۔ اور میرے بھائی کو کیا بنے گا جدو اللہ سانپاں دے نال بھر رہا ہوئے گا، ٹھواں دے نال بھر رہے ہون گے، تیرا تھلے بچھونا بھی اگ دا ہوئے گا، اوڑنا بھی اگ دا ہوئے گا۔ یہ قبر پکار کر کے آندی وے او غافل مینوں نہ بھلا، یا میں جنت دے باغاں دے وچوں ایک باغ ہاں یا جہنم دے گڑیاں دے وچوں ایک گڑا۔ کہندی قبر غافل آوے دنیا گھڑی دی گھڑی ضائع، عمر نہ گوامی موت سر تے کھڑی۔ او کہندی قبر غافل آوے دنیا گھڑی دی گھڑی ضائع، عمر نہ گوامی موت سر تے کھڑی۔ نام مومن دا صدامی رج رشوتاں تو کھاویں، نام مومن دا صدامی رج رشوتاں تو کھاویں، امت نبی دی کھواویں شرم آوے ناظری۔ کہندی قبر غافل آوے دنیا گھڑی دی گھڑی ضائع، عمر نہ گوامی موت سر دے کھڑی۔ ایک دن اونا او بیلا ہوئے گا تیرا میرا میلا، قبر پکاری نے انسان۔ ایک دن اونا او بیلا ہوئے گا تیرا میرا میلا، ایک دن ہونی اخیر بن کے آئے گا فقیر، ایک دن ہونی اخیر بن کے آئے گا فقیر، چھڑ کے دنیا دی جگیر جدباں موت نے پھڑی۔ کہندی قبر غافل آوے دنیا گھڑی دی گھڑی ضائع، عمر نہ گوامی موت
اتھے بیٹھ نہیں رہنا آخر میرے وچ آنا او ماس کیڑیاں نے کھانا انا مان نہ کری ماس کیڑیاں نے کھانا انا مان نہ کری کہندی قبر غاپ لاوے دنیا گھڑی دی گھڑی ضائع عمر نہ گوامی موت سر تے کھڑی تینو بیٹھ سمجھاواں میرے وچ نے سخت سزاواں تینو بیٹھ سمجھاواں میرے وچ نے سخت سزاواں 70 قدم ہٹ کے آواں ہٹی چھٹا ناظری کہندی قبر غاپ لاوے دنیا گھڑی دی گھڑی ضائع عمر نہ گوامی موت سر تے کھڑی اور نوجوان تیری مرضی ہے تیرے سامنے قبر دے تذکرے اور تیرے سامنے موت کس حالت کے اندر بے نماز ہوتے اور کتنی سختی دے نال بے نماز ہوتے آئے گی خدا دی قسمیں تیرے کل ٹائم موجود تیرے کول ٹائم موجود ہے کھیلن کودن واسطے تیرے کول ٹائم موجود ہے تجارت کرنے واسطے تیرے کول ٹائم موجود ہے ہائے میرے اللہ تیرے دوستاں واسطے ٹائم موجود ہے فرمایا کہ اگر تیرے کول ٹائم موجود نہیں تے خدا دی قسم ہے تیرے کول ٹائم موجود نہیں نماز واسطے ٹائم کوئی نہیں اور نوجوانوں خدا دی قسم 10 منٹ لگ دینے نماز دے ہوتے زیادہ تو زیادہ 20 منٹ لگ جانے گئے دن اور رات دے اندر اللہ نے 24 گھنٹے بنائے نے اگر 1 گھنٹہ 5 نمازاں دے ہوتے لگ گیا تے خدا دی قسم نمازاں ادا کریا جائے نمازاں نو ضائع نہ کریا جائے او لوگو تیری قبر دے اندر تو کلے جائے گا نہ تیری اولاد تیری قبر دے اندر جائے گی نہ تیرے اپنے تیری قبر دے اندر جان گے نہ بیگانے تیری قبر دے اندر جان گئے بے نماز ہو کر کے دنیا تو رخصت نہ ہوئی ہائے میری اللہ تیرے کل مجرے واسطے ٹائم وے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگ جناب موبائلہ دے ہوتے فیس بک دے بیٹھ کر کے گھنٹیاں دے گھنٹے ضائع کر دیتے رہے گانے سنی رکھ دے رہے میرے پاک پیغمبر فرماندے نے لوگو کل قیامت دا دن ہوئے گا جڑا بندہ گانے سنن والا ہوئے گا اللہ جہنم دے اندر سیسے نو پگھلان گئے فرمایا شیشہ پگھلایا جائے گا پھر جناب شیشہ اپنے جوش دے اندر آ کر کے پانی بن جائے گا پھر ابالے مارے گا فرمایا کہ جڑا بندہ گانے سنن والا ہوئے گا فرمایا جڑا بندہ مجرے کنجریاں بیکھن والا ہوئے گا اپنا ٹائم ضائع کرنے والا ہوئے گا فرمایا انہاں دی اکھاں دے اندر رب کل قیامت دے دن جہنم دیاں سلاخاں ٹھوکے گا فرمایا انہاں کناں دے اندر شیشہ پگھلا کے سٹیا جائے گا وہ کیا بنے گا ایک شیشے نو پگھلایا جائے پھر اس کا پانی بن جائے پھر ابالے مارے پھر تیرے کان دے اندر پایا جائے وہ کیا بنے گا اور میری قوم دے نوجوانوں خدا دی قسمیں اسی بہت دور جا چکے ہیں اسی نماز کو کوئی چیز ہی نہیں سمجھ دے ہم کون ہیں کیا ہیں با خدا ہمیں یاد نہیں اسلاف کی کوئی ادا یاد نہیں اگر یاد ہے تو کافر کے ترانے ہیں یاد نہیں یاد تو مسجد کی صدا یاد نہیں بنت حفا کو نچاتے ہیں سرے محفل بنت حفا کو نچاتے ہیں سرے محفل کتنے سنگ دل ہیں ہمیں رسم حیا یاد نہیں مجھ کو تو یوں لگتا ہے مسلمانوں ہم کو سب کچھ یاد ہے پر خدا یاد نہیں سانو سارا کچھ یاد ہے دنیا دے معاملات اسی بڑے آسن انداز دے نال اپناندے ہاں سارا پتہ ہے
لیکن یاد نہیں دے رب دا کر یاد نہیں الا ماشاءاللہ سارے دی گل نہیں کرتا کچھ نمازی ساتھی بھی ہون گے اکثر و بیشتر ساڈے جناب قوم دے اندر ٹبراں دے ٹبر بے نماز نوجواناں دے نوجوان بے نماز او لوگو میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اتھوں تک بس نہیں ہوئے گی یہ قبر دے عذاب ہونے گے فرمایا جب اس نو قبر دے وچوں بے نماز نو اٹھایا جائے گا بے نماز دی قبر نو کھولیا جائے گا اللہ دا قرآن میں اللہ فرماندے نے ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشره یوم القیامت اعمی قال رب لما حشرتنی اعمی وقد كنت بصیرا اے جناب بے نماز دی قبر نو کھولیا جائے گا بے نماز اللہ نبینا کر کے اٹھائے گا نبینا ہوئے گا تیرا رب نو پتہ کی پکارے گا کہے گا مولا میں دنیا دے اندر ویکھیا کرتا سا اج مینوں نظر نہیں آ رہا اللہ فرمان گے اچھا ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا اور جب دنیا دے اندر 5 وقت اذان آیا کرتی ادو کدھر چلا گیا سی تو ساڈے ذکر تو منہ پھیر لے اج اسی تیرے کو منہ پھیر لے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگوں سوا نیزے تے سورج ہوئے گا پورے جوش دے نال اکھاں کھول لے گا پورے جوش دے نال او لوگو یاد کرو اس دن نو جدو تنا دے اوتے کپڑے نہیں ہون گے پیرا تھلے جُتی نہیں ہوئے گی جناب انج کر کے سارن انج کر کے سورج سوا نیزے تے کھڑا ہوئے گا میرے پاک پیغمبر نے فرمایا اگر کوئی بندہ چاہے گا تے سورج نو ہاتھ لگا لے گا اتنا قریب ہوئے گا پورے جوش دے اندر اس سورج ہوئے گا اس جناب اے تیری زمین اے زمین تانبا بن جائے گی کوئلہ ہو جائے گی ان سمجھو میدان محشر دے اندر اگ دے اتے چل کر جانا پے گا بندہ ہوئے بھی نبیندہ تے اکھاں تو نبیندہ ہوئے تے پیرا تھلے جُتی بھی نہ ہوئے تے تنا دے اتے کپڑے بھی نہ ہو تصور دی دنیا دے اندر ذرا جا کر کے ویکھو اور میرے بھائی پیچھے آگ لگی ہوئے تے اللہ بے نماز نو ٹور رہے ہوں چل میدان محشر دے اندر پھر پیچھے اللہ دے فرشتے لوہے دے گوز بھی لے کر کے پیچھے پیچھے چل ایسی ذلت نالو اج نماز پڑھ اج نمازی بن اگر چاہتا ہے کل قیامت دے دن تیری عزت احترام کیتا جائے اج نمازی بن جا اپنے گھر نو سدھار لے وگرنہ بے نماز فوت ہو گیا نا رب دا قرآن بدل نہیں سکتا پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی احادیث بدل نہیں سکتی آج اللہ دے در دی اتی توبہ کر لے جو کچھ ہویا گزر گیا مگر اللہ کو توبہ معافیاں کر اللہ جو کچھ ہو چکے اللہ اج تو بعد میں نماز پڑھاں گا میرے پتہ نہیں سی اللہ میں بے خبر سا آج پتہ چل چکیا ہے بے نماز تھی کتنی ذلت رسوائی ہوئی نہ موت دے ویلے نہ قبر دے ویلے نہ جناب جدو قبر دے وچوں اٹھایا جائے گا وہ تو ذلت رسوائی ہوئے گی آجا ہن توبہ کر لے سچے دل نال بھائی اج نہیں تے کل یارا موت ہے سر تے آئی موت ہے سر تے آئی زندگی دی ٹور بندیاں او زندگی دی ٹور بندیاں جاوی نہ چھوڑ بندیاں قبراں دے وچ پینا او کر لے ہن کچھ غور بندیاں کر لے ہن کچھ غور بندیاں اٹھنی اے میت تیری اٹھنی اے میت تیری ہنجواں دے نال بھائی اج نہیں تے کل یارا موت ہے سر تے آئی آجا ہن توبہ کر لے سچے دل نال بھائی اج نہیں تے کل یارا موت ہے سر تے آئی
اور شورکوٹ کے اندر رہنے والے اور جناب شفیع آباد کے اندر رہنے والے نوجوانوں، میری قوم کے نوجوانوں، میرے دل جان خدا دی قسمیں بڑی محبت کرتا، بڑا پیار کرتا انہاں نوجوانوں دے نال، لیکن جدو اس نہ بے نمازن وسی جا دیکھاں گے نا اپنی اکھاں دے نال جہنم دی طرف جا رہے ہو کہ کیا ہو، کدے نہیں سوچیا یار قبر دے اندر تھلے بھی آگ ہوئے گی اوپر بھی آگ ہوئے گی، اج اسی آگ سیکھتے ہیں نا خدا دی قسم ایک منٹ آگ دے ہوتے رکھنا ہاتھ گوارا نہیں کرتے۔ اور میرے بھائی ادو جناب اللہ دے کدے جناب سانپ بھی تینوں ڈس رہے ہون گے، بچھو بھی تینوں ڈس رہے ہون گے، اے جہنم دی آگ شولے مارنی ہوئے گی، ادو کیا بنے گا؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، اور فرمایا دنیا کے ناتے لوگوں جدو میدان محشر دے اندر چلے جانے گے اللہ جناب فرشتے نو حکم دینے گے، میرے فرشتیوں وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ، آج دے دن نمازی الگ کر دیو، بے نمازی الگ کر دیو۔ فرمایا اس ذلت کا سامنا بڑا سخت ترین ہوئے گا۔ فرمایا اللہ بے نمازی نو الگ کر رہا ہو گیا، نمازی نو الگ کر رہا ہوئے گا۔ اج ویندے ہیں نا نمازی بھی ایک سائڈ دے ہوتے ایک جگہ تے کھا رہا پی رہا ہے، بے نمازی بھی ایک جگہ تے کھا رہا پی رہا ہے۔ خدا دی قسم اللہ دی عدالت دے اندر انج نہیں ہوئے گا، رب دی عدالت دے اندر انصاف ہوئے گا۔ بے نمازی الگ اور نماز پڑھنے والے الگ۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگوں بے نماز فرعون دا ساتھ ہوئے گا، حامان دا ساتھ ہوئے گا، قارون دا ساتھ ہوئے گا۔ فرمایا بے نماز بڑے پشتان گے۔ فرمایا بے نماز میدان محشر دے اندر اتنے رون گے۔ فرمایا اگر کوئی بندہ بے نمازہ دے آنسواں دے اندر کشتی چلانا چاہے گا تے کشتی چلا لے گا۔ بے نماز اتنا روئے گا میدان محشر دے اندر جدو رب الگ کریا ہوئے گا نا، وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ۔ اج نماز نہیں پڑھتا، اچھا لوگ آندے نے جناب اے اسی نماز نہیں پڑھتے ساڈا کچھ کی بگاڑ سکتے ہیں، تے سانوں تے کچھ نہیں ہویا نا، تے اے نماز پڑھنے والے اے بھی ساڈے سامنے پھر رہے نے، تے اللہ دی عدالت دے اندر انصاف ہوئے گا۔ خدا دی قسم بے نماز نو ملنا بھی چاہے گا تے مل نہیں سکے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے بے نماز بندے الگ ہونے گے، رون گے، اپنے جسمہ دے ہوتے تندیاں مار رہے ہونے گے، اپنے جسمہ نو کھا رہے جا رہے ہونے گے، اور جناب اپنے ناخنا دے اندر اپنے جسم نو پھاڑ رہے ہونے گے، کہنے گے مولا ایک دفعہ موقع دے ضائع نہیں کریں گے۔ اللہ ایک دفعہ موقع دے دے اسی نماز ادا کریں گے، خدا دی قسم تو موقع ملنا نہیں۔ اور میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرا ہے، اور اتھوں نظر بچا کے ٹور چلیے، اور اتھوں نظر بچا کے ٹور چلیے، اگلا سفر ذرا لمبے رائے، او کدی سوچے آئے کی کمایا او کی کھٹیا تے کی گوایا او کنا کھیٹا وچ دل لایا توجہ کرو او کنا کھیٹا وچ دل لایا واجو عملہ خالی پھیرائے۔ او میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرائے، او چل ویکھ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو، او چل ویکھ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو، او چھڑ دنیا دے غم شادی نو، او چھڑ دنیا دے غم شادی نو، اے سارا ہیرا پھیرا ہے۔ او میرے ویر
جگدا اکو پھیرا ہے او جڑے قبراں دے ڈھیر اچیرے نے او جڑے قبراں دے ڈھیر اچیرے نے او دس تھلے وسدے کیڑے نے او کچھ تیرے نے او کچھ میرے نے او کچھ تیرے نے کچھ میرے نے اے اجڑ گیا دا ڈیرا ہے او میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھیرا ہے اتھوں نظر بچا کے تر چلیے اگلا سفر ذرا لمبیرا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آخری حدیث سماعت فرماؤ نا توجہ کرو میرے آخری حدیث بیان کراتے میرا سلام ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے فرمایا کہ لوگوں جب جناب میدان معاشر لگ جائے گا اللہ 50,000 سال دا دن میدان معاشر دا ہوئے گا او سونیا 60 سالہ واسطے تو جناب اتنا تگو دو کردا حرام دی تمیز نہیں کردا حلال دی تمیز نہیں کردا او سونیا یاد کرنا جدو 50,000 سال دا دن میدان معاشر دے اندر گزار رہے ہوئے گا اتنے ہزارہ سال قبر دے اندر گزار کر کے آئیں گا انہاں دا فکر کرنا تینوں دنیا دا بڑا فکر ہے دنیا دی بڑی لالچ ہے میں جناب کوٹھے جناب میں کوٹھی بنا لواں میں بینک بیلنس کر لواں میں جناب گڈیاں تے کاراں لے لواں میں اپنے شریکاں کو اگے نکل جاواں نانا سونیا اس دنیا دے اوتے تیری جناب غریب رہیا تے کوئی نہیں جناب تانا دے گا اگر امیر بن گیا حرام پیسے دے نال ہائے میرے اللہ دے سامنے تینوں سب ہی کتاب دینا پے گا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدو 50,000 سال تو بعد لوگ ذلیل ہو کر کے اللہ انہاں دے سامنے اپنی تجلی نو ظاہر کرنے گئے ہائے میرے اللہ فرمایا لوگ سجدے دے اندر گرن گئے دائیں بائیں بے نماز دیکھے گا دائیں بھی سجدے دے اندر بائیں بھی سجدے دے اندر اگے بھی سجدے دے اندر پیچھے بھی سجدے دے اندر اللہ دا قرآن اللہ فرماتے نے یوم یکشف عن ساقیوم ویدعون الی السجود فلا یستطیعون اے بے نماز بھی چاہے گا میں سجدے دے اندر چلا جاواں اللہ فرمان کے نانا میرے بندے نانا ہن نہیں ہو سکدا گا ہائے میرے اللہ کمر دے اندر اللہ سریا فٹ کر دے گا ہائے میرے اللہ کمر اکڑا دے گا اے جھکنا بھی چاہے گا میرے پاک پیغمبر فرماتے نے بے نماز جھک نہیں سکے گا اللہ فرمان کے نانا میرے بندے اے نہیں ہوئے گا فرمایا میرے سن جناب اللہ دے سامنے کھڑا کیتا جائے گا اللہ حساب و کتاب لینے گئے زمین قدم پکڑ لے گی مختصر ہے ہائے میرے اللہ ٹائم زیادہ نہ ہو جائے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا بے نماز دے جناب انج کر کے زمین قدم پکڑ لے گی اے بے نماز اللہ دے سامنے کھڑا حساب و کتاب نہیں آ رہا اللہ پوچھ رہے ہیں حساب پوچھ رہے ہیں لیکن نہیں آ رہا اللہ فرمان کے وسیق الذین اتقوا الی جہنم زمرا لوگو ان جہنم دے رستیاں دے اوتے اگ نو مولا نے بچھایا ہوئے گا جہنم دے رستیاں دے اوتے اگ نو بچھایا ہوئے گا اے اللہ دا قرآن وسیق الذین اتقوا اللہ نے جڑے جہنم دے رستے بنائے نے نام انہاں دے جناب اللہ دہکتی چہکتی اگ نو اللہ نے بچھایا ہوئے گا اللہ فرمان گئے اے میرے فرشتیوں اس بے نماز نو پکڑو اوندا منہ کرو گھسیٹ کے جہنم دے اندر سٹ دیو جہنم دے اندر سٹ دیتے جان کے بے نماز اور جہنم دے اندر جڑا عذاب ہوئے گا نا وہ بڑا مختلف ہوئے گا بڑا دردناک قسم دا عذاب اللہ بے نماز نو دے گا تسی اپنی موت بھی سنے بے نماز دی موت کیسی ہوئے گی اور قبر دے عذابات بھی سنے میدان معاشر کی سختیاں بھی سنیاں عربی نوجوان تو نماز دے نہ آئے خدا دی قسم پھر تیری مرضی ہے جو کر پھر اللہ تعالیٰ دی پکڑ آئے گی ان بطش ربک لشدید اللہ بڑے سخت ترین انداز دینا تیرے پکڑے گا ایک الہ بندیاں نہیں رب تو ہور سوا بندیاں ایک الہ بندیاں نہیں رب تو ہور سوا بندیاں تو بھی رب
دے در تے آ بندیاں نہیں لوڑا کدھرے جان دیاں واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں او خالق مالک ہر دائم او خالق مالک ہر دائم جی میں چاویم او میں کر دائم ہر ذرہ اس تو ڈر دائم وہ ہر ذرہ لوگو ہر ذرہ نوجوانوں ہر ذرہ اس تو ڈر دائم تو بھی عادتاں سکھ ڈر جان دیاں واشانا رب رحمان دیاں واشانا رب رحمان دیاں۔ ساتھیو واللہ بڑا طویل موضوع ہے، بڑا لمبا موضوع ہے، کدے وقت ملیا نا تو جہنم دے احوال سناواں گے، اللہ جی میں ذلت و رسوائی دا سامنا انہاں بے نمازاں نوں کرنا پئے گا نا، کیونکہ جمعے دے اوتے مختصر ٹائم ہوندا ہے تے مختصر دے ٹائم دے اندر ساتھیو اج تہیہ کر لو، میرے آن دا مقصد پورا ہو جائے۔ واللہ نہ تہاڈی دولت لوگ آکھن گے واہ جی خطیب نے بڑی تقریر کی نہ، اور واللہ قسم اٹھا کر کے انہاں نوجوانوں درد دل لے کر کے آیا ہاں، نمازی بن جاؤ، نمازی بن جاؤ، کوئی بات نہیں، کوئی مجھے نہ کہے کوئی گل نہیں، خدا دی قسم اگر نمازی بن گیا نا تو میری اللہ دنیا بھی بنا دے گا، میری اللہ آخرت بھی بنا دے گا۔ ساتھیوں تیرے سامنے ہر چیز بیان کیتی ہے، اگر تو رب دے در دے اوتے ہن نہ آیا تے رب دی پکڑ بڑی سخت ہوئے گی۔ اللہ فرمان کے میرے بندے تینوں پتہ چل چکیا سی، تینوں بیان کرنے والے بیان کر چکے سن، پھر بھی جناب میرے در دے اوتے نہ آیا، نمازی نہ بنیا، پھر تیری جناب پکڑ اللہ تعالیٰ دی ہاں بڑی سخت ترین ہوئے گی۔ اللہ کو دعا ہے تے سارے نے آمین کہنا ہے، اللہ میرے قوم دے نوجوانوں نوں نمازی بنا، اللہ میرے قوم دے نوجوانوں نوں نمازی بنا، اللہ میرے بزرگاں نوں نمازی بنا، اللہ میری قوم دے بچیاں نوں اللہ پانچ ٹائم دا پکیاں سچیاں نمازی بنا، اللہ دیگر جتنیاں بھی قوماں نے اللہ سب نوں پانچ ٹائم دا پکیاں سچیاں نمازی بنا، اللہ جتنیاں میریاں ماواں بہناں اللہ اس سماعت فرما رہی ہیں نے اللہ سب نوں پانچ ٹائم دا پکیاں سچیاں